کی حال چال جی تہاڈے؟ خیریت اے؟ میں دیکھ رہیا کہ تسیں بڑے شوق نال تسیں شکنجوی پی رہے سی۔ تہاڈے وی شکنجوی چلدی اے اودھر؟ ہاں جی۔ خوش ہو کے پیندے؟ ہاں جی، ہاں جی۔ اچھا، کیہڑی جگہ توں آئے؟ پنجاب توں جی، کھنہ۔ پنڈ کیہڑا؟ کھنہ جی، کھنہ۔ تحصیل؟ اپنا بھیل۔ اسیں نئیں، اسیں جی ولیج توں آئے آں، افضل پور بولدے آں تے تحصیل سانوں پائل پیندی آ۔ ضلع؟ ضلع لدھیانہ۔ ضلع لدھیانہ۔ تے پہلی پھیری کہ اگے وی آئے؟ نئیں، پہلی واری آئے۔ ایہہ بیٹی تہاڈی؟ ہاں جی۔ تے پتر، تہاڈی پہلی پھیری؟ ہاں جی۔ کہ پہلے وی آئے؟ ہاں، پہلی واری آئے۔ تے بھین جی نے کی کی کھلایا؟ کھا لیندے آں جی، کلفی کھا لیندے آں۔ کلفی کھا لیندے آں۔ جیہڑی چیز دی لوڑ ہوندی بچے نوں۔ کیہڑی کیہڑی چیز تہانوں پسند اے لاہور چ کھانیاں چوں؟ پنجاب چ ایتھے آئے نا، کیہڑی کیہڑی چیز تسیں بازاروں شوق نال کھادی، ایز اے نا ٹیسٹ لین واسطے؟ ہاں جی۔ ہاں جی۔ ہجے کچھ نئیں کھادی، تسیں دسو وی کی فیمس آ۔ کھادی اے جی ایہناں نے کلفی، آئس کریم، جو بچیاں نوں چنگا لگیا۔ خرید و فروخت کیہڑی کیتی؟ خریدیا، بہت کچھ خرید لیا جی۔ بھائی آیا نال؟ نئیں۔ پروہنا؟ بیٹا جی، بیٹی۔ بیٹی تے بیٹا ای آئے۔ بیٹی تے بیٹا آئے۔ اپنے واسطے کوئی چیز لئی؟ ہاں جی، سوٹ خریدے۔ اپنے واسطے؟ ہاں جی۔ بھائیا؟ اوہناں واسطے لینا جی ہالے۔ اوہ بھائیا جھومے چ رہ گئے آ۔ اچھا بیٹا، تسیں کی خریدیا؟ سوٹ۔ اپنے واسطے؟ ہاں جی، سسٹرز واسطے وی، بھیناں واسطے۔ اچھا۔ تے بس جی۔ چنیاں لئیاں ایہناں نے اپنے واسطے، دوپٹے۔ ایدھرلیاں۔ تہانوں کی محسوس ہویا، ایدھر دی چنیاں زیادہ بہتر اے یا اودھر دیاں؟ یا ایز اے گفٹ لے کے چلے او صرف؟ گفٹ واسطے۔ نئیں نئیں، گفٹ اے، بیٹر کیہڑی اے، اودھر دی یا ایدھر دی؟ نئیں، سوہنیاں وی لگدیاں جی ایدھرلیاں سانوں۔ ایدھرلیاں ودھیا نیں۔ ہاں، ایہہ ایدھرلیاں ودھیا لگیاں۔ ایدھر دی زیادہ بہتر اے۔ ایدھر بھین جی آئے، تسیں کی محسوس کیتا اے؟ جس طرح دیکھو نا، ایہہ ساڈے ویر کھڑے نیں تہانوں دیکھ کے، ایہہ چہرے اوہو ای نیں، تہاڈے چہرے وی اوہو نیں، چہریاں چ کوئی محسوس کر رہے او کچھ ایہدے لہندے پنجاب دا یا چڑھدے پنجاب والیاں دے؟ پگ توں علاوہ کوئی فرق؟ نئیں جی، نئیں۔ بیٹا، تسیں کی محسوس کیتا؟ اسیں بہت ودھیا فیل کیتا جی، سارے اپنے ورگے نیں، ودھ رسپیکٹ دیندے آ ہالے اودھر نالوں وی۔ تے مطلب سارے ودھیا نیں، خوش ہوندے آ دیکھ کے۔ آہ ہن پچھے جیہے سانوں ملے آ اک، روک کے کہہ رہے سیگے، کہندے ساڈا پچھوکڑ امرتسر صاحب آ، ہیگے ایدھرلے سیگے۔ تے مطلب سانوں بڑا ودھیا لگیا۔ اوہ کہندے سانوں وی بڑی خوشی ہوئی تہاڈے، کہندے چہرے دیکھ دیکھ کے سانوں خوشی ہوندی آ۔ ایداں جیہڑی جیہڑی وی جگہ اسیں کراس کر رہے سی بساں وچ، مطلب کھڑ کھڑ کے ایداں ہائے بائے بائے کردے سیگے تے بہت ودھیا لگدا وی ایہناں دے دلاں چ وی پیار آ ساڈے لئی، جداں اسیں فیل کردے آں، تاں اوہ توں ودھ کے لگ رہیا سانوں وی، ودھیا محسوس کیتا سی۔ جیہڑا بیٹا سرکاراں کہندیاں، اوہ گل صحیح کہندیاں؟ نئیں۔ اوہ میڈیا تے جیہڑیاں کہندیاں۔ اودھرلے وی نئیں مندے سرکاراں، نیوز وغیرہ تے اودھر دیکھدے نئیں ہیگے اپنے پنجابی، مطلب کیونکہ ساریاں نوں پتا وی ایتھے پروپیگنڈا ہوندا سرکاراں دا، اوہناں دا کوئی مندا ای نئیں ہیگا۔ اوہ کچھ وی دکھاندے آ۔ دیش تاں ویسے نیوز دے تھرو ای دیکھدے آں آپاں، بٹ اج کل جیہڑا میڈیا، یوٹیوب وغیرہ، اوہدے تھرو اج کل پتا لگدا۔ اسیں وی دیکھدے ہوندے آں ایدھرلے چینل وی لوک کنا پیار کر رہے نیں جدوں اوہناں دے ریویو سناؤندے نیں ایدھرلے لوک، تے سانوں پتا لگدا وی ایدھر وی اوویں کردے آ پیار جداں وی اسیں اودھر کردے آں۔ تسیں ایہہ منگ کی کردے او؟ منگ کی کردے آں؟ تسیں ایہہ منگ کی کردے؟ ہاں۔ لاہور ساڈا اپنا آ، تاں وی اپنا پنجاب اکٹھا ہونا چاہیدا، بس ایہی منگ کردے آں، تاں جو اسیں کھلے درشن کر سکیے، تاں اوہ روک ٹوک سرحداں دی اینا نہ گھمن پھیریاں کرنیاں پین سانوں۔ جے بھین جی سرحد دے وچ لکیر نہ ہوندی، سرحد بندی نہ ہوندی۔ ہاں جی۔ لاہور تہانوں پسند اے؟ ہاں جی، ہاں جی، پسند۔ دھی واسطے سامان ایتھوں لے کے جانا سی۔ اچھا جی۔ بڑی خوشی اے جی تہاڈے نال مل کے۔ بیٹا، اللہ خوش رکھے، تندرستی دیوے تہانوں۔ Thank you. بہت بہت مہربانی۔ بھا جی، کیہڑی جگہ توں آئے؟ اسیں چنڈی گڑھ توں آئے آں۔ چنڈی گڑھ توں؟ اسیں ایہہ پنڈ ایئرپورٹ۔ ایئرپورٹ لاگے ساڈا، چنڈی گڑھ ایئرپورٹ لاگے پنڈ اے دھرم نگر۔ تحصیل چنڈی گڑھ؟ موہالی۔ تحصیل موہالی۔ پاکستان پہلی پھیری اے؟ کوئی خرید کے لیاندی اے چیز؟ لیاندے آ، دیکھو۔ پہلی پھیری؟ ہاں جی، ہاں جی۔ کداں محسوس کیتا؟ بہت ودھیا۔ بہت ودھیا۔ بہت ودھیا سیکیورٹی سی، سیکیورٹی وغیرہ، تہاڈی پولیس وغیرہ۔ سیکیورٹی توں ہٹ کے، تہانوں سیکیورٹی دی ضرورت اے؟ بازار گئے، سیکیورٹی والے نال گئے؟ ایتھے نہیں۔ سیکیورٹی والے بازار گئے نال؟ نہیں، نہیں، ایتھے نہیں۔ ضرورت محسوس کردے تسیں باہر سیکیورٹی جان دی؟ نہیں۔ لوکاں نوں دیکھ کے۔ روڈ تے چلو ٹھیک اے وی روڈ توں کدے جام نہیں لگیا۔ ایتھے وی کوئی، ایتھے ساڈے نال سیکیورٹی تھوڑی گئی، اسیں آپ ای گئے بازاراں چ۔ جتھے مرضی پھرو، ہاں، کوئی چکر تہانوں نہیں۔ ٹینشن کوئی نہیں سیکیورٹی دی۔ ہاں، ایداں لگدا وی اپنا ای اے۔ اودھر the media کہندا جی اوتھے دے حالات نہیں ٹھیک، لوک نہیں پیار کردے۔ نہیں، اسیں فیر جے حالات نہیں ٹھیک ہووے، اسیں جا سکدے سی ایتھوں؟ اسیں کل نوں جانا اے اپنا انڈیا آرام توں۔ ہاں۔ ایہہ سارا کجھ ٹھیک۔ ایتھے لوکاں کولوں تہانوں کوئی پریشانی آئی ہووے؟ نہیں، نہیں۔ کداں بولدے تہاڈے نال، میل ملاپ، چہریاں تے ہاسے ہیگے؟ ودھیا، ودھیا۔ ملن نوں ترسدے نیں، ہاں۔ درشن کرنے ہے نا، ہور کجھ نہیں۔ وی دیکھنا وی ماحول کی اے، وی جیہڑے آپاں افواہاں اے، اوہ ساریاں اوہ ساری غلط سن۔ غلط سن۔ ٹھیک اے۔ شادی کیہڑی جگہ ہوئی تہاڈی؟ پٹیالے۔ کی کم کردے؟ میں سرپنچ آں پنڈ دھرم گڑھ توں۔ لہندے پنجاب والے، اوہناں نوں کوئی پیغام دے دیو۔ بس اسیں کہندے وی تسیں وی آیا کرو ساڈے اوتھے، اسیں وی پیار دکھاؤں گے اپنا۔ تے تسیں دکھاتا پیا، اسیں دکھاواں گے۔ لوک اچھے برتاؤ۔ ہاں، ودھیا۔ تسیں بھین جی کی محسوس کیتا ایتھے آ کے؟ ودھیا لگیا مل کے سارے لوکاں نوں۔ پیار محبت بہت۔ پیار محبت نال ملدے آ۔ پر تسیں ایتھوں چیزاں وغیرہ خریدیاں، دکانداراں دے رویے؟ ٹھیک تے ودھیا تے۔ ہیں؟ اپنائیت محسوس ہوندی اے۔ ہاں، کوئی آپاں ایہہ نہیں لگیا وی اسیں کتے ہور آئے۔